بابے وارث شاہ لکھدے نیں، ہاں، عشق جنہاں نوں لگ جاوے، سک جاندے نیں وانگ کانیاں دے۔ او کجھ مک جاندا، کجھ سک جاندا، نال خلقت دے طعنیاں دے۔ کسے عشق نوں آن کے بدنام جا کیتا، کجھ سڑ گئے وانگ پروانیاں دے۔ وارث شاہ عشق دے بجے نہیں چھٹدے، تے چھٹ جاندے نیں قیدی جیل خانیاں حضور میاں صاحب فرماندے نیں، مرشد دا در ایہہ چھڈے نہ آیا، مرشد دا۔ بابے بلھے شاہ فرماندے نیں، نہ میں پوجا پاٹھ چا کیتا تے نہ میں جا کے گنگا نہایا، نہ میں 30 روزے رکھے، نہ میں چلہ پایا، نہ میں نمازاں پڑھیاں، تے نہ میں تسبیح کھڑکایا۔ او بلھے نوں جد مرشد ملیا، اس نے ایویں آن بخشا۔ حضور میاں صاحب فرماندے نیں، مرشد دا در ایہہ چھڈے نہ آیا، تے ہو جائے گا ایہہ روگی۔ او جیہڑی بکری ایہہ واڑیوں نکال، تے او بگیاڑا جوگی۔ ایہہ مرشد دا بھائی ایہہ کہنا منیے، بلھے شاہ فرماندے نیں، دلوں نماز توں پڑھدا نہیں، جئی نیتی جئی نہ نیتی، او گٹے گوڈے مل ملدا نا، تیرے اندر پلیتی۔ ہالی دکھ لاوے دنیا دے، بھج بھج وڑنا مسیتے۔ بڈھا شاہ چل اوتھے پڑھیے، او جنہاں کدے قضا نہ او کیتی۔ حضور میاں صاحب فرماندے نیں، مرشد دا او کہنا منیا، تے جو آکھے سو۔ ہاں، جس پانی وچ ہائے پیش نہ جاوے تے نہ وڑیے۔ تے حضور میاں صاحب فرماندے نیں، پیراں باجھ ہے مرید نہ سجدا۔ بے فقر نوں کرن سلام چنگا، بھاویں کیڈا حال بے حال ہوئے، او ماڑا سمجھ کے جھڑک نہ دیا۔ میں تے اس اس دے پیر دا کمال ہا۔ فقر چودھویں پیڑھی تائیں مار کردا، تے بھاویں کسے فقیر دا بال ہا۔ آدم شاہ نہ بھلیے گودڑی نوں، متے گودڑی وچ لال ہا۔ حضور میاں صاحب فرماندے نے، پیراں باجھ اے مرید نہ سجدا۔ اے پریاں تے بھاویں دولت نال بھریاں۔ تے حضور میاں صاحب فرماندے نے، میں نیواں، او میرا مرشد اچا۔ دے سنگ لائی۔ صدقے جاں انہاں اچیاں دا تے جنہاں نیویاں نال نبھائی۔ تے در مرشد دا۔ پہلاں دے درویش لکھدے نے بابے بار شاعری۔ پتر جمدیاں رکھیے وچ قبضے جی، تے دھی بھین نوں لاڈ نال لڈاویے نا۔ او چور یار دا کدے وی وساہ نہ کریے، جوئے باز نوں کول بٹھاویے نا۔ بھائی ہون دے ویر کما لئیے، نی تے ستی ہوئی کلا نوں جگاویے نا۔ بھائی سو جو باپ دے ہنس وچوں، تے ٹردے پھردے نوں بھائی بناویے نا۔ جے کر آپ غریب کنگال ہوندے، تے پگ بادشاہ نال وٹاویے۔ وارث پنچھی اڈ جانا، خالی گھراں وچ پنجرے ٹکاویے نا۔ او در مرشد دا اے خانہ کعبہ، اے کریے۔ تقویٰ رکھ محبوبا والا تے چل دعا۔